کتے جیہا نہیں وفادار ڈٹھا۔ ٹکر سکا وی پا کے ویکھیا، او گھر مالک دا، گھر مالک دا ہرگز نہیں چھڈدا۔ بڑی وار تلا کے ویکھیا اے، طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا۔ تے کئیاں چوریاں پا کے ویکھیا، ڈنگ ماردا کدے نہیں سپ رہندا۔ او کئیاں ددھ پیا کے ویکھیا اے، تے بنا مطلبوں کوئی نہیں، شاہ جی، او بنا مطلبوں کوئی نہیں یار بندا۔ بڑے یار بنا کے ویکھیا اے۔ واہ واہ کر کے سارے ٹر جاندے، بڑے شعر سنا کے ویکھیا اے، پر مزہ نہیں اللہ والی تار جیہا۔ بڑے واجے وجا کے ویکھیا، مسجد آکھدے نیں گھر رب دا ہے، بڑی وار میں جا کے ویکھیا اے۔ مینوں کسے نہیں آکھیا آ بہہ جا، بڑے متھے گھسا کے ویکھیا۔ تے بابا جی نوں کسے پچھیا کہ بابا جی، مسجد رب دا گھر نہیں تے رب دا گھر کیہڑا ہے؟ بابا جی سرکار فرماندے نیں، گھر رب دا مومن دا قلب ہوندا، جھاتی جنے وی پا کے ویکھیا اے، او جگ چھڈنا اوڑک قصور مندا۔ بڑی عمر ہنڈا کے ویکھیا، تے جس ویلے انسان اس دنیا توں جاندا ہے، اس ویلے اوہدے جنازے تے اوہ لوک وی اکٹھے ہوئے ہوندے نیں جنہاں اوہنوں کدے زندگی چ پچھیا نہیں۔ اس ویلے اوہدی کی پکار ہوندی ہے؟ اس ویلے اوہدی کی پکار ہوندی ہے؟ اوہ کی پکار کردا ہے کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سطراں وارن تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ پھڑی بانہہ وچ مصیبتاں دے قبر وچ اتارن تے آ گئے نیں۔ او جنہاں پھلاں نوں سہک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ تے گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے۔ آپے ہی پھسی ایں، تینوں کون چھڈاوے؟ گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے، اک وقت آؤنا کسے لاہ لینی، ایہہ ریشمی سوٹ وی پٹنا اے، الفی بھین توں جدوں فنا لینی۔ تے کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، ایتھے منجی شریکاں نے ڈاہ لینی۔ او ورلے ہین او روح سردار سائیاں، تے جنہاں وقت آخر واہ واہ لینی۔ ورلے ہین او روح سردار سائیاں، جنہاں وقت آخر واہ واہ لینی۔ اک گل تے سجنا دس مینوں۔ شاہ جی، کیہڑی گل اے؟ اک گل تے سجنا دس مینوں، کیہڑے مسلک نال اتفاق رکھنا ایں؟ ارکاں گوڈے توں دھو کے تے پائی منہ وچ لمی مسواک رکھنا ایں۔ نہ دھو کے کڈھنا چیر ڈنگا، او نالے پائی توں چٹی پوشاک رکھنا ایں۔ ایہہ کتھوں دا انصاف اے قصور مندا، او کھوہ پلیت تے آڑو نوں پاک رکھنا ایں۔ تے ہوندے صدق یقین دے پار بیڑے۔ چل جان دے، جان پچھان والے۔ شاہ جی، تسی کاہلے نہ پوو، میں آپ بڑا کاہلا، میں اگے پروگرام تے جانا، بہہ جاؤ۔ ہوندے صدق یقین دے پار بیڑے، گل جان دے جان پچھان والے۔ او ترن پئے مسکین گدا ایتھے، تے ڈب جاوندے مان تران والے۔ او سر چکیا جتیاں پیندیاں نی، جت جاوندے دھوناں نوان والے۔ عظمت بھلیاں وی ہوندی بھل ناہیں، تے مگر خصم جے ہون بچان والے۔ لو جی، میری اس بزم دا آخری شعر اے۔ میں کیونکہ شاہ صاحب دے ٹائم نوں وی ویکھنا اے، ہر بندے دا اپنا اپنا اک ٹائم اے، تے میں آخری شعر اس بزم دا پڑھ کے اجازت چاہواں گا۔ حنیف صاحب، تسی نہ جاندے تے شاہ صاحب نوں چھڈنا سی میں اج۔ شاہ جی، ہیر سنن والے وی وچارے آئے نیں۔ اک شعر بس، اک شعر ہیر دا۔ ہاں جی۔ ہاں، جوگی کہندا ہیر نوں کہ اسیں وچھڑے یار ملا دینے آں، تے دکھ درد ایہہ سب کجھ اسیں توڑ دینے آں۔ تے ہیر کی کہندی اے؟ سید وارث شاہ رحمت اللہ علیہ سرکار نے اس چیز نوں انسان دی عمر دے نال لکھیا اے کہ سدا ایتھے بہہ نہیں رہنا، جیہڑا ٹر جاوے اوہ آؤندا نہیں۔ تے سید وارث شاہ رحمت اللہ علیہ سرکار لکھدے نیں، ہاں، ہیر آکھیا جوگیا جھوٹھ آکھیں، تے کون وچھڑے یار ملاوندا ای۔ ایسا کوئی نہ ملیا، میں ڈھونڈ تھکی، جیہڑا گیاں نوں موڑ لیاوندا ای۔ ایسا کوئی نہ ملیا، میں ڈھونڈ تھکی، جیہڑا گیاں نوں موڑ لیاوندا اے۔ تے ہوندی کرماں دی رتڑی اک چنگی، تولا عقل دا کم نہ آوندا اے۔ جاواں صدقے اوہدیاں قدرتاں توں، جیہڑا چڑیاں توں باز مراوندا اے۔ ساڈے چم دیاں جتیاں کرے کوئی، جیہڑا جوہ دا روگ گواوندا اے۔ بھلا دس خاں چریں وچھنیاں نوں، کدوں رب سچا گھریں لیاوندا اے۔ او میرا جوجا ماں جیہڑا آن ملے، سر صدقہ اوس دے نام دا ای۔ بھلا موئے تے وچھڑے کون ملے، ہو ایویں جیونا لوک ولاوندا اے۔ اک باز توں کاگ نے کونج کھوہی، ویکھاں چپ ہے کے کرلاوندا ای۔ دکھاں والیاں نوں گلاں سکھ دیاں دے، تے قصے جوڑ جہان سناوندا اے۔ اک جٹ دے کھیت نوں اگ لگی، ویکھاں آن کے کدوں بجھاوندا ای۔ او دیواں چوریاں گھیو دے بال دیوے، ہو وارث شاہ جے سنا میں آوندا ای۔